نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن سيدنا وسندنا وحبيبنا وكريمنا ورؤوفنا عظيمنا طبيبنا طبيب قلوبنا شفيعنا شفاءنا شفاء صدورنا أجدرنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأكمل الخلق وأنور الخلق وأحسن الخلق وأجمل الخلق من الحسن والصدارة والولاية والهداية والعناية والأمانة والإمامة أعلانا وأولانا وأجلانا وأخطرنا ومولانا وسيدنا محمدا عبده ورسوله فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین مہربانا سلطانا عزیشانا وڈے کرم کمائے نی بھلا ہووی ککھا وچ رل دے سن وقت میرے ہو ککھوں لکھ بڑائے نی بھلا ہوئی کلر شور زمین تے او سلطانہ بوٹے کرمان دلائے نی بلا ہووی او پتہ سارا سردار نو کیتی آندا ہو بڑھ دے اے بات پائے نی بھلا
پتا سارا سردار نو کیتیاں دا ہو پردے عیباں تے پئے نی بلا ہوئی کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ٹیندیاں نے او ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے یاد سجن دیاں رہندیاں کہیں بے عقلاں بازی او جت جاندا کہیں عقل والا بازی ہاردا کرمان تو وارثاں دا ہو رب بے وارث کر ماردا جڑے کہندے سی مران گے نال تیرے انہاں ساریاں بازیاں ہاریاں نے جڑے نہ رہندے سی او بنا دید تیرے ہو انہاں ساریاں باریاں ہاریاں نے جدوں باغ وچ خزانے اکھ کھولی پنچھی مار اڈاریاں ساریاں نے او محمد بوٹیا جگ دا پیار جھوٹا ہو والے دیاں سچیاں یاریاں محمد بوٹیا جگ دا پیار جھوٹا ہو سچیاں میں کہوں دا کملی والے دیاں سچیاں محمد بوٹیا جگ دا پیار جھوٹا ہو کملی والے دیاں سچیاں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ دی ہدیہ عقیدہ درود و سلام پڑھنے تو بعد اسی ایک ولی دے دیوارے تے آئے بیٹھے ہیں اللہ تعالیٰ ادھی ولایت دے صدقے ساڑے اگلے پچھلے سارے گناہ معاف فرمائے اے روحانی محفلہ ہوندیاں نے روحانی محفلہ ہوندیاں نے انہاں روحانی محافل دے شرکت فرمایا کرو تے کئی گلاں ایسیاں جڑیاں تانوں سیکھنے لبن دیاں تے اتھوں ایک روحانیت دا تو سبق لے کے جاؤ دے تسی سبحان اللہ کہو ایک باری سارے سینے دا زور لا سبحان اللہ کہو ایسے والیم دے سبحان اللہ رکھنا دے
تے میں جڑے 10 یا 20 منٹ نبیڑنے نا او میں جلدی جلدی نبیڑنا تانوں بھی کال ہوندی مینوں تہاڈے نال چوکھی کال ہوندی ہے تے جلدی جلدی 10 15 20 منٹ نبیڑ لئیے لیکن جڑے نبیڑیے سور دے کوئی گلاں تہاڈے تان پیڑ لگ جان تے او چنگی گل ہے بس سبحان اللہ کری آؤ نعرہ نہیں لانا تے بے شک نہ اللہ سبحان اللہ تسی آکھو تے اسی بس قرآن پڑھنے حدیث پڑھنے اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کی ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا اے ایمان والو اتقوا اللہ اللہ تو ڈرو بامانہ تقوی اختیار کرو یعنی اللہ تو ڈرو تقوی اختیار کرو اتقوا اللہ وکونوا دا معنی ہوندا ہے نال ہو جاؤ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ تے تقوی اختیار کردیا ہویا صدیقین سچیاں دے نال ہو جاؤ سچیاں دے کون سچے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین پہلا اللہ تعالیٰ نے توحید واسطے تقوی دا حکم دیتا ہے کیونکہ جتنا تقوی مضبوط ہوئے دا نا اتنا توحید تے ایمان مضبوط ہوئے دا پھر فرمایا جسے تقوی اختیار کر لو دے اتقوا اللہ وکونوا مع الصادقین پھر سچیاں دے نال ہو جاؤ آمد و رفت دا سلسلہ بالکل ختم کر جو قرآن پاک میرے سامنے پہ آئے تے قرآن پاک میں پڑھن لگا بالکل خاموشی کیپ سائلنس خاموشی اختیار کرنی آمد و رفت بالکل بند کر دو آمد و رفت اے جڑا قرآن پاک میرے کولے اس وقت پہ ہے نا اے بریلی دا نہیں قرآن پاک ہے اے قرآن پاک اہل حدیث دوستان دا ہے جڑا سعودیہ تو چھپ کے آندا ہے اے او تفسیر میرے سامنے اس وقت پئی ہے تے میں اتھوں ہی سارا ترجمہ سناواں دا جیڑا سعودیہ دے وچ حکومت وقت چھاپ کے تے تقسیم کر دی اے آغاز وچ لکھیا کہ یہ قرآن شریف ما ترجمہ و تفسیر خادم حرمین شریفین شاہ فہد بن عبدالعزیز آل سعود کی طرف سے ہدیہ ہے کہ ہدیہ جی قرآن پاک کہ ہدیہ جی اے قرآن پاک اہل سعود کی طرف تو ہدیہ ہے جے سعودی حکومت قرآن پاک نو ہدیہ کرے تے او جائز ہے تے جے پاکستان دے مسلمان قرآن پاک پڑھ کے اپنے جڑے میت نے فوت شدہ لوگ نے انہاں نو ہدیہ کرن تے او کس طرح ناجائز ہو سکدا ہے ایک گل بڑی سوچنے والی تے پھر اے جڑا قرآن پاک ہے نا ادھے وچڑی اے عبارت جڑا ہن قرآن پاک چھپدا نا تے انہاں کہ تے گڑبڑ کر بیٹھے ہیں انہیں عبارت ختم کر دیتی گئی جڑا قرآن پاک ہن چھپ کے پیا ہوندا ہے بہرحال اللہ پاک ارشاد فرماندا ہے اتقوا اللہ وکونوا مع الصادقین سبحان اللہ کہو اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان والو اللہ تو ڈرو تے تقوی اختیار کرو یا اللہ وکونوا مع الصادقین سچیاں دے نال ہو جاؤ یا اللہ سچے کون لوگ نے اللہ تعالیٰ نے قرآن مجید ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم یا اللہ منو سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ جنہاں تے تو انعام کیتا رب تعالیٰ کون نے جنہاں تے تو انعام کیتا رب نے ارشاد فرمایا انعام اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین سچے لوگ نے والشہداء شہید نے والصالحین اللہ دے نیک صالح لوگ نے یا اللہ صالحین کون نے اللہ
اللہ دا قرآن اٹھاؤ، اللہ پاک ارشاد فرماتا ہے یا اللہ صالحین کون لوگ نے؟ اللہ نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ صالحین دیاں دو علامتاں ہوندیاں نے، لا خوف انہاں نوں خوف نہیں ہوندا، ولا هم یحزنون کوئی ڈر یا خطرہ بھی انہاں نوں کوئی نہیں کسے دا موجود ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانوں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ ان ولی دا مطلب تے ولی ہی دا سکتا ہے نا، یا اللہ دا قرآن دا سکتا ہے، یا نبی دا سکتا ہے، یا اللہ دا ولی دا سکتا ہے۔ پیرے باؤ نے کلم اٹھایا، پیرے باؤ کون ولی ہے؟ پیرے باؤ فرمانے نے کہ راتی رتی نیند نہ آوے تے دل نو ہوئے حیرانی، ہو عارف دی گل عارف جانے، او کی جانے نفسانی، ہو کر عبادت کچھ حاصل ہوگی، تیری ضائع گئی جوانی، ہوا نصیب اونا کی باہو، وہ نصیب اونا کی باہو، باہو وہ نصیب اونا کی باہو، جنا حق دی نبض پچھانی، ہو واہ نصیب سمجھ آمدی کہ کو نہیں پی آمدی؟ جٹ تننا جٹاکی زبان ہے، عالم میں کو نہیں کوئی مولوی شولوی، میں تھوڑا جٹ کراواں جٹاکیاں گلاں کرنا ہوں، سبحان اللہ کو۔ واہ نصیب اونا دے باہو جنہ حق دی نبض پچھانی ہوئی، جنہ حق نو پہچان لیا، تے عارف دی گل عارف جانے کی جانے نفسانی، جڑا بندہ نفسانی ہے او ولی نو پہچان نہیں سکتا ہے کہ ولی دا مقام و مرتبہ کی ہے۔ اگے چلنے ہیں نبی پاک اے آیت جس میں نازل ہوئی نا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، تے نبی پاک کو صحابہ آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تسی اللہ دا قرآن جے کہندے کہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، توجہ میرے وال رکھنی، میرے واسطے ہر جملہ بڑا قیمتی، ہر جملہ بڑا قیمتی۔ آقا تسی جے فرمایا کو خوف نہیں خطرہ نہیں، تے ولی دی کوئی پہچان ہے، پتہ کی کرنے لگے گا کہ اللہ دا ولی ہے یا نہیں ہے؟ صحابہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ، آقا پتہ کیے لگے گا اللہ دا ولی ہے یا نہیں ہے؟ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، یا اللہ پتا یا رسول اللہ دعا دے مکھڑے والیا واللیل دیا ظلفہ والیا ماذا غلبسر دیا کھا والیا یا دلہ دیا حفتہ والیا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما دیا انگلیاں والیا تاہا دے تاج والیا، یا
یاسین دے دندان دی چمک والیا او سونیا محبوبہ دل چ بالا پتہ کیویں لگے گا اللہ دا ولی ہے یا نہیں ہے میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی یوہا والی زبان کھلی آقا نے ارشاد فرمایا صحابہ اللہ دا ولی ہو گئی اوئے میرا جملہ ضائع نہ جائے اللہ دے رسول نے فرمایا صحابہ اللہ دا ولی ہوتے ہی ہوئے جنوں ویکھ کے رب یاد آ جائے جنوں ویکھ کے اللہ دا ولی ہوندا ہے اے ولی نہیں ہے تھائیں تھائیں پھٹے لا کے پیری مریدی شروع کیتی پیرے باؤ تسی کی فرما دو پیرے باؤ بولیا فرما دینے کہ اللہ پڑھیو پڑھی حافظ ہویو پر گیا حجابو نہ بردہ پڑھ پڑھ عالم فاضل ہویو پر طالب ہویو زردہ لکھ ہزار ایک کتاب پڑھیا پر ظالم نفس نہ مردہ باج فقیرہ باج فقیرہ کسے نہیں ماریا باہو ای چور اندر دا ولایت دے بادشاہ نے قرآن پاک دی آیت پڑھا تے نال شیر یاد آ جاندہ انج میں شیر پڑھنے دا زیادہ شیر نہیں میں پڑھدا ہے لیکن جے پڑھنا نا تے پیرے باؤ دے پڑھنا اگے چلنے ہیں اچھا ولیاں واسطے ولیاں وال جانے دی ضرورت نہیں کیوں جی کیوں ضرورت نہیں پتہ جے کہ گل ہے کیونکہ اسی اللہ تعالیٰ کو منگنے نا اللہ پاک نہ ڈائریکٹ رابطہ قائم کرنے اس واسطے ولیاں کو جانے دی کوئی ضرورت نہیں ہے کیونکہ اللہ تعالیٰ شارک تو قریب ہے صرف اللہ کو منگنا چاہیے معافی منگو اللہ کو جو کچھ بھی منگنا ہے اللہ کو منگو میں کہا تسی نبی نالو چوکھا علم رکھ دے ہو کیا تسی نبی نالو چوکھا علم جان دے ہو نہیں اللہ دا نبی اللہ پاک نے انہوں علوم دیتے ہوندے نے اسی کس طرح جانی میں کہتے پھر سورہ یوسف کی نے پڑھنی جس ویلے پراواں نے یوسف علیہ السلام نو خوب ہی سٹ دیتا نا سبحان اللہ کہو سبحان اللہ آج میرے شیر بھی گندے جاوے تو میرے پرانے پاک نے آیتاں بھی گندے جاوے میں سلوڑے میں آج پڑھنے تے نام میں اگے پڑھنا ہوں یوسف علیہ السلام سے پراواں نے خوب ہی سٹ دیتا نا تے اپنی غلطی دے تے نادم تے شرمندہ ہوئے کہ اللہ دے نبی دے بیٹے سی لیکن آپ نہیں منگیا ہے اے نہیں کیا یا اللہ سانو معاف کر چھڑ اسی بڑا ظلم کیتا اپنے بھرا نو خوب ہی سٹ دیتا اللہ دا قرآن سورہ یوسف اٹھاؤ سورہ یوسف اللہ دا قرآن کی کہندے اللہ پاک ارشاد فرمایا جس ویلے اپنی غلطی دے نادم تے شرمندہ ہو گئے کہ سارے بھرا حضرت جناب یعقوب نے کولے چلے جاندے نے تے عرض کرتے نے قالو یا ابا نستغفر لنا ذنوبنا الا کلا خاطئ
یعقوب دے کولے چلے جاندے نے تے یعقوب دی بارگاہ وچ عرض کرتے نے ابا جی یا ابانا اللہ ماشاءاللہ مشرک اے کافر ہے اے فلانا ہے اللہ دے بندیوں شریعت دیاں وہ بھی اصطلاحاں موجود ہے مکروہ تحریمی دا استعمال نہیں کرنا مکروہ تنزیہی دا استعمال نہیں کرنا واجب دا ترک ہوئے وہ مکروہ تحریمی ہوندہ ہے مکروہ تحریمی نہیں مکروہ تنزیہی نہیں حرام نہیں ڈائریکٹ جڑا ہے نا اگلے نو مشرک کر دیو اے کافر ہے انہیں اس طرح کیتا تے کیتا کیوں جناب یعقوب علیہ السلام سارے بیرا اکٹھے ہو کے یعقوب پاک کو لے چلے گئے عرض کرتے ہیں یا ابانا اے ابا جی اسی غلطی کر بیٹھے اپنی غلطی نے بڑے نادم تے شرمندہ وا تمہانو اللہ دا واسطے سانو اللہ دے کولوں معافی لے دیو ذرا اپنے ہاتھ اللہ دی بارگاہ بھی اٹھاؤ نا کہ ساڑھے واسطے دعا منگو نا کہ اے پروردگار میرے بیٹیاں دی اس خطا نو معاف فرما دے سبحان اللہ اچھا یعقوب علیہ السلام تے لوئے تے بچے لڑکے چھوڑ چھار لیکن یعقوب علیہ السلام تے نبی ہے اے تے غیر نبی ہے یعقوب علیہ السلام اگو کے فرمایا اہل حدیث نا قرآن پاک یعقوب علیہ السلام فرماندے نے قالا سوپا استغفر لکم ربی انہو هو الغفور الرحیم حضرت یعقوب علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی اپنے پترہ نو کیا پتروں پریشان ہونے دی لوڑ نہیں ہے سبحان اللہ اے یعقوب درس دیتا ہے جس میں نے مسئلہ ماننے نا تے پھر پتہ کی کرنا ہے جے کوئی مسئلہ مان جے اللہ دا دے بندے دے درمیان بندہ معافی مانگا اللہ کا قبول کر لیندے لیکن ایسا طریقہ اے وے کہ جس ویلے اے دو گروہ کہہ لو اس ویلے دو اے مسئلہ بن گیا تے پھر تیسرا بندہ وچ پانا ضروری ہے حضرت یعقوب علیہ السلام تیسرے سی جنہاں نو بیٹیاں نے اپنے تے اللہ تعالیٰ نے درمیان ایک وسیلہ بنایا کہ ابا جی ساڑھے واسطے دعا کرو نا اللہ پاک ساڑھے گناہ معاف کر دے کہ حضرت یعقوب پتہ کہ فرمایا اللہ تو قرآن کہندے اللہ پاک ارشاد فرماندا ہے کہ یعقوب علیہ السلام کیا سی پتروں پریشان نہیں ہونا ہون آگو یعقوب کے دروازے دے نبی دے دروازے تے آگو پریشان ہونے دی لوڑ نہیں میں جلدی اللہ تعالیٰ دی بارگاہ بھی تواڑے واسطے بخشش دی دعا منگا نا تے اللہ تعالیٰ تانوں معاف کر دے سبحان اللہ پیرے باؤ پھر کلم اٹھایا پیرے باؤ تسی کے فرمان دیو پیرے باؤ فرمان دینے کے نال کو سنگی او سنگ نہ کریے تے کل نو لاج نہ لا یہ کاواں دے پتر کدی ہل سن تھیندے پاویں موتیاں چوگے چگائے سپاں دے پتر کدی متر نتھیندے پاویں ٹوٹیاں دودھ پیائے تے کوڑے تمبے تربوز نہ تھی دے باہو پاویں لے مکے ٹر جائے سبحان اللہ سبحان اللہ کہو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ یہ تو ٹھیک ہو گیا وسیلہ بنانا جائز ہے ٹھیک ہے لیکن ایک اور مسئلہ بھی جی میں کہا جی کی مسئلہ ہے یار اے ترمذی دی حدیث لبھی ہے ترمذی شریف پڑھ دیاں کہ اے جڑے قبراں تے تسی چراغ نہیں ہو بال دے یار اے ناجائز نہیں اے نہیں بالنے چاہیے چلو اس تو پہلے مسئلے تے آؤں پہلے تے قبر تے گل کر لینے سبحان اللہ کہو نا سبحان اللہ اے جڑے گنبد بنے کھلوتے نے کیا شرک نہیں ہے گنبد بنانا تے شرک ہے اے گنبد قبراں دے تے کیوں بنائے نے میں عرض کی تھی سرکار پتہ کیا مسئلہ ہے گنبد تے عمارت
عمارت جی عمارت بھی ناجائز ہے، گنبد بھی ناجائز ہے، یہ تو شرک ہے، عمارت بنانا بھی شرک ہے۔ میں کیا میں کوئی عالم نہیں ہے، میں طالب علم ہوں، لیکن میری ایک گزارش بھی سنو کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا جس ویلے وصال پاک ہویا ہے نا، نبی پاک وصال فرمایا ہے تے صحابہ آپس تے بھی گل باتا، بخاری پہ پڑھنا ہوا گلاں باتاں کرن لگ پے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر انور کتھے بنائیے۔ ان حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اس طرح کرو، میں نبی پاک کو سنیا ہے کہ جتھے نبی دا وصال ہوئے اوتھے نبی دی قبر انور بنی ہے۔ نبی پاک دا وصال پاک ہویا حضرت جناب امی عائشہ دے حجرے دے وچ، تے میں چاہنا وا جتھے نبی پاک وصال فرمایا نا اسے حجرے دے وچ اتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر انور بنے۔ کیا صحابہ نو اس مسئلے دا نہیں پتا سی کہ قبر دے اوتے گنبد بنانا یا عمارت بنانا جائز نہیں ہے؟ حضرت ابو بکر دا ایک کام بندا سی کہ آپ فرماندے کہ اس طرح کرو، پہلے اس عمارت نو ٹاؤ، چھت نو لاؤ، اس حجرے نو ٹاؤ، پھر اسی اتھے نبی پاک دی قبر انور بناوا دے۔ لیکن صحابہ نے عمارت نہیں ٹائی ہے، اس عمارت دی موجودگی دے وچ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی قبر انور نو بنایا ہے۔ تے پھر جے گنبد بنانا شرک ہے نا، پہلا تے جناب دیکھو گنبد بنیا کتوں، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی مسجد نبوی دا گنبد شریف دیکھو، جے شرک ہے سب تو پہلا تے مسجد نبوی دا جڑا گنبد ہے انہوں ہی نہ ٹانا چاہیے۔ ساڑیاں مزارہ تے اے والے فتوے تے پھر مسجد نبوی شریف دی گنبد دے اوتے کے فتویٰ لاؤ دے۔ اس گنبد نو بنیا تقریباً 1400 سال دا عرصہ گزر چکیا ہے، تے بقول تواڈے سنی تے آئے 200 سال پہلا نے، تسی کہندے ہو تے پھر 1400 سال پہلا گنبد کنے بنائے نے؟ ایدہ مطلب اے وے کہ ایک گنبد تے سنی شروع تو لگے آندے نے، بے شک گنبد پہلا موجود نے نا۔ جے گنبد اے شرک نے تے پھر تے او گنبد بھی جائز نہ ہوئے۔ اس متعلق کے فتوہ اتے پھر چپ میں کیا سی کہ منو تسی نا اتے ساڑے پنڈ دی گال میں کرن لائے، میں کہا تسی منو موضوع تے ضعیف حدیث دا فرق صرف دس دے وہ تے میں جیڑا بالکل میں نے کوئی یاد نہ لیکن تسی کیا نہ اس طرح کرا رہا۔ علم اتنا نہیں ہے کہ موضوع تے ضعیف حدیث دی تعریف ہی سنا سکن، لیکن حال اے وے کہ ہر مسلمان نو کافر تے مشرک کہنے جی انہاں دے پیچھے نماز نہیں ہوندی تے ہے نہیں کافر نے، تے مشرک نے، تے آئے نے۔ اللہ دا واسطہ جی مسلمانوں اس طرح نہ کرو، اے مسلمانوں متحد کرنے دی کوشش کرو۔ جے مسلمانوں وچ اتحاد نہ ہویا تے اگے ہی ویکھو کشمیر دا تے برما دا کی حال پیا ہوندا۔ چراغ جلانے دا مسئلہ چراغ قبر دے تے چراغ جلانا، ہن میں کہنا ایک باری نا عقیدے نوں رگڑا لگ جائے، ایک باری او بھی میں تھوڑا جہا دسنا سونا تسی سندے رہندے، شعر بھی سندے رہندے مولویاں کولوں۔ نبی پاک کے حدیث واقعی ترمذی وچ ہے کہ چراغ جڑے جلانے نا اودے تو نبی پاک منع فرمایا ہے، لیکن او جڑے الفاظ نے اتوں اندازہ ہوندا ہے کہ نبی پاک نے قبر دے اوتے چراغ رکھنے تو منع فرمایا ہے۔ اس وجہ دے نال کیونکہ چراغ دے وچ اگ ہوندی ہے تے اگ دی موجودگی تو مردے نو تکلیف ہوندی ہے۔ جے تسی چراغ جلانا ہے تے بہتر عام قبراں تے نہ جلاؤ، لیکن مفتی احمد جا خان نعیمی فرماندے نے کہ ولیاں دی قبراں تے چراغ اس وجہ دے نال جلائے جاندے نے تاکہ دوسریاں قبراں وچوں پتہ چلے کہ اے اللہ دے ولی دی قبر ہے، اس واسطے چراغ جلائے جاندے نے۔ تسی چراغ جڑے او اولیاء دی قبراں دے سائڈ تے ہن باقی جڑا مسئلہ چراغ دا ہن تے جڑے جدید مسائل آئے نے او کہندے نے کہ مزاراں دے اوتے تسی انہاں نوں جڑے لائٹاں موجود نے نا انرجی سیور جنہاں نوں کہندے نے یا 100 واٹ دے بلب ہوندے جڑے او لوایا کرو، او دا بھی مقصد بیان کیتا۔ مفتی صاحب فرماندے نے کہ دا مقصد اے وے کہ جڑے لوگ مزار تے آندے نے نا جے انہاں نے اللہ دی کتاب پڑھنی، قرآن پاک پڑھنا ہے تے او لائٹ نو جلاون، روشنی بالن تو قرآن پاک دا مطالعہ کر سکن۔ کتے سونے مسئلے، کڈے سچے عقیدے تے انہاں اے جیاں گلاں نے انہاں نوں ایتھے تسی بسا لو
یہ گلاں اس طرح سانو یاد ہونی چاہیے اے مسئلے اس طرح دے عقائد دے مسئلے نے عقائد تے زور دینا ہے عقائد تے بھی زور دینا ساڈا کام ہے مولانا اشرف علی تھانوی دیوبند دے بہت بڑے عالم مسلک دیوبند دے انہاں کول کسی نے پوچھا ہے کتاب میرے سامنے پئی ہے ارواح ثلاثہ ایدے وچ انہاں لکھیا ہے کسی نے پوچھا کہ جڑے اے اولیاء دیاں قبراں ہوندیاں نے انہاں دے متعلق تسی کی کہندے ہو مزارات دے متعلق مولانا اشرف علی تھانوی لکھیا ہے کہ جڑے مزارات نے اولیاء دے اوتھے اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے سبحان اللہ اپنا تے اے عقیدہ ہے کہ جتھوں بھی گل سچی سچی لبے نہ لے لو آیت الکرسی دا وظیفہ شیطان کو حضرت ابو ہریرہ شیطان دسیا ہے لیکن آج اسی آیت الکرسی پہ پڑھنے ہیں جتھوں گل لبدی ہے سچی تے سچی او لے لو کہندے نے کہ جیڑا مولانا اشرف علی تھانوی کو اگلے سوال پوچھدا ہے کہندا ہے جے کوئی بندہ کسی اولیاء دی قبر دے نزدیک کسی مردے نو دفن کر دے کیا دفن کرنے دی وجہ دے نال اس میت دے اتے اودے عذاب دے وچ کوئی تخفیف ہوے دی سبحان اللہ کہو سبحان اللہ مولانا اشرف علی تھانوی صاحب کو پوچھا جو سونا جے کوئی بندہ کسی ولی دے مزار دے قریب اپنے مردے نو دفن کر دے کیا اس میت نو کوئی عذاب دی تخفیف ہوے دی آپ لکھتے نے مولانا اشرف علی تھانوی دیوبندیاں دے بہت بڑے عالم نے لکھتے نے تنوں میں مثال دے کے سمجھانا وا عرض کیتی سمجھاؤ نا کہندے نے جے کوئی بندہ کسے نو کوئی پکھا پیا جھولدا ہوئے تے پکھے دی ہوا لین والے نو ہوا آوے گی جڑے ارد گرد لوگ موجود نے انہاں نو بھی پکھے دی ہوا بالکل اسی طرح اللہ دے ولی دے اودے مزار دے اللہ دے انوار تے تجلیات دی رحمت دی برسات ہوندی ہے جتھے اللہ دے ولی دے مزار دے اوتے رحمت دے تجلیات تے نور دی بارش ہوندی ہے جتھے اللہ دا ولی مستفید ہوندا ہے اوتے جڑے اودے ارد گرد قبراں تے میت موجود نے اللہ تعالی دی انوار تے تجلیات اوتھے بھی ہوندیاں نے سبحان اللہ انوار تے یا رسول اللہ حق چاریا یا علی انوار تے تجلیات جس طرح صاحب مزار تے پیاں ہوندیاں نے بالکل اسی طرح جڑیاں ارد گرد قبراں موجود نے انہاں تے بھی رحمت دی تجلیات دی برسات ہوندی ہے ان آخری گل کرنے لگا ٹائم بالکل ختم ہو گیا منو کیا نے تو بھی والا واقعہ لیکن انشاءاللہ نہ اگلی باری ان ٹائم بالکل ختم ہو گیا تھکتے نہیں ہو گئے تو بھی والا واقعہ سنانا یا لیکن تھکتے نہیں ہو گئے نہیں سبحان اللہ کہو پھر سبحان اللہ علم تو بغیر ولایت دا وجود نہیں ہے لیا اے امام احمد رضا بریلوی دا عقیدہ ہے فتاوی رضویہ دے وچ فرماندے نے کہ اے ایک ولی واسطے ایک پیر واسطے علم دا ہونا بڑا ضروری ہے بے شک اتنا علم ہوئے کہ کم از کم کتاب تے وچوں جڑے دینی مسائل نہ ضروریات دین دے او کڈ کے اپنے مریداں نو بیان کر کے دس سکدا ہو بے شک اتنا علم ہونا چاہیے تے غوث پاک دا بھی یہی عقیدہ ہے شیخ عبد القادر جیلانی دا جڑیاں شرائط آپ نے بیان کیتیاں نے بیعت دیاں پیری مریدی دے والے نا فرماندے نے پہلی شرط تے اے وے کہ صحیح العقیدہ اہل سنت ہوئے اہل سنت عقیدے دا ہوئے پھر فرماندے نے کہ کڑی دے نال کڑی ملی ہوئے سلسلہ نسب جڑا او منقطع نہ ہوئے یعنی کہ او جدی تسی بیعت پہ کر دیو او کسے دے اگو مرید نے او اگو کسے دے مرید نے او اگو اسی طرح پیری مریدی دا سلسلہ کڑیاں ملانیاں ڈائریکٹ جڑا جا کے غوث پاک مولا علی پاک تہاڈی بیعت دا نبی پاک جاتی پہنچا دے اللہ اکبر یا رسول اللہ یا علی
کڑی دے نال کڑی ملی ہوئے. پھر فرماندے نے کہ اگلا اے شرط ہے کہ ضروریات دین دا عالم ہوئے, چاہے پڑھ کے چاہے کدے دی نظر دے نال, چاہے پڑھ کے چاہے کسے دی. پیرے باؤ بھی یہی فرماندے نے علم دے متعلق. پیرے باؤ بولیا فرماندے نے کہ باج علم کہ کرا جملہ ایک بولنا مت پھر شعر یاد آ جاندہ ہے. باج علم جو کرے فقیری او مرے کافر دیوانہ سیوریاں دی یارا کرے عبادت روے اللہ کو لو بیگانہ غفلت کو لو نا کھل سڑ پڑ دے اے دل جاہل بتہانا وہ نصیب اونا دے باہو وہ نصیب اونا دے باہو جنا ملیا یار یگانا. سبحان اللہ. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. اے کتاب جمال اولیاء لکھنے والے عام نہیں, مولانا اشرف علی تھانوی صاحب دیوبندیاں دے بہت بڑے عالم ہیں. اے نہ کہو کہ جی کوئی جڑے پیچھے سارے اے نہ وہ مندے سی, جڑے آج کل دے نا وہ نہیں مندے ہیں. اے پرانیاں کتاباں نے, جڑے پرانے بزرگ نے وہ مندے سی. اے مولانا اشرف علی تھانوی صاحب کتاب پوری لکھیے کرامات اولیاء دے اوتے, جمال اولیاء. ایدے وچ جڑا او گرگی نو زندہ کرنے والی کرامت ہے نا غوث پاک دی, وہ بھی لکھیے. اے میں انہوں بخانا ہے ایدے بھی تسی بے شک دیکھو ساریاں کرامتاں نے. اسی طرح اہل حدیث دوست نے, اسی تے مننے شروع تو جیسی مننے ہاں. اہل حدیث دوست جڑے نے انہاں پوری کتاب لکھی کرامات اہل حدیث دے نام تے. ایدے اولیاء دی کرامتاں لکھیاں نے. جڑے پرانے سی بابے وہ مندے ہیں, لیکن جڑے اج دے نے وہ کہندے نے جی اسی زیادہ پڑھے لکھے ہاں, او تے جہل ہے, او تے مندے نہیں ہیں. اے پڑھ لو, کوئی شاید چھپی نہیں ہے, ہر چیز سامنے, ہر چیز آویزہ ہے. تے ایمانداری کی گل کرن لگا کہ ساڑھے واسطے مزار دوتے کھلو کے انہاں دا وسیلہ پیش کر کے دعا منگنا, یہ ساڑھے واسطے بڑی اعزاز تے فخر دی گل ہے. اللہ تعالیٰ نے توفیق دیتی ہے اسی انہاں دا وسیلہ. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا جَاءُوكَ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے لوگوں تسی اپنی جانات ظلم کر لو نا پھر پریشان ہونے دی لوڑ نہیں ہے. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا جَاءُوكَ, ہاں جی, إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ, ہاں جی, وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. جی مہربانی اصلاح واسطے بہت شکریہ. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. اللہ پاک ارشاد فرماندا ہے اے مومنو جس ویلے تسی اپنی جاناں تے ظلم کر لو پھر پریشان نہیں ہونا, بلکہ میرے محبوب دی بارگاہ وچ آنا ہے تے نبی دا وسیلہ پیش کرنا ہے تے میں تواڈے گناہ معاف کر دیاں گا. اے وسیلے دا درس تے قرآن دیندا ہے. ساڑے واسطے بڑی فخر دی گل ہے اولیاء دے مزارات تے حاضر ہونا تے اللہ دی بارگاہ وچ انہاں دا وسیلہ پیش کر کے دعا منگنا. تے اولیاء دا وسیلہ پیش کریے ہو نہیں سکدا اللہ تعالی دعا نو رد فرمائے.
ٹائم بالکل ختم ہو چکا ہے، میں بھی تھک چکا ہوں، تسی بھی تھک گئے ہو۔ وما علینا الا البلاغ المبین۔ اللہ تعالیٰ مینوں بھی تانوں بھی اعمال صالح کرنے دی توفیق عطا فرمائے، انہاں اولیاء دی سچی تے سچی محبت عطا فرمائے، اللہ پاک انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ سب تو وڈا درس عرساں تے اے یہ کہ جس طرح انہاں نے اپنے نفس نو اللہ تعالیٰ دی رضا واسطے ختم کر دیتا، اپنی خواہشات نو ترک کر دیتا، تے ایمانداری دی گل ہے کہ اسی مریدین ہاں، ساڑا کام بندا ہے اسی نماز دی پابندی کریے، صوم و صلات دے پابند ہوئیے، کیونکہ ایمان دا تقاضا ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو مننا ایک نبی نو مننا ہوندا ہے، ایک نبی دی مننا ہوندا ہے۔ ایمان کامل اس ویلے تک نہیں ہو سکتا، نبی نو بھی مننا ہے تے نبی دی بھی مننا ہے۔ میرے محبوب نے کیا نماز اکھاں دی ٹھنڈک تے نماز دی پابندی کرنی، وما علینا الا البلاغ المبین۔